نا اوہناں چر وٹا توں کلا۔ جدوں آن گے نا تے فیر دوسرا وڈھاں گے۔ ایہہ ویکھو، ایہہ وٹا وٹا تیرا گھاہ سارا وڈھ لے، کیونکہ جدوں دوائی پے جانی نا، دوائی توں بعد جیہڑا نا ایہنوں اثر کوئی نہیں ہونا ہے۔ مثلاً دوائی توں بعد گھاہ نہیں وڈھیا جانا، تے ایس کر کے اسیں کہیا چلو گھاہ وڈھ، تے گھاہ وڈھ کے فیر دوائی پا دینی، فیر 15 دن اوہدا اثر رہنا، 15 دناں بعد مونجی نسر جانی۔ جدوں مونجی نسرنی ہے، فیر جیہڑی نا ایزا بیان لیا کر دے۔ اس توں بعد جیہڑی نا دوائی کوئی نہیں کرنی ہیگی تے سوانگ جیہڑا اوہ مکمل وڈھیا جانا۔ کل اتوار ہے، کل سارا اسیں سوانگ وڈھاں گے اتوار۔ اج صبح دے اسیں سوانگ کوئی نہیں وڈھیا ہیگا، صبح دا اسیں فیر ہور کم لگے رہے، ایس کر کے جیہڑا سوانگ کوئی نہیں کڈھیا۔ ہن کھد شد کرا کے، تے کھد شد کرا کے اسیں کہیا چلو سوانگ وڈھ، تے ہن وڈھنے سوانگ، تے تسیں ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، ٹھیک۔ ایہہ ویکھو، ایہہ سوانگ تے اسیں تاں وڈھن لگے، ٹھیک او۔ ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، اوکے، بیسٹ، ٹھیک او، اوکے، بیسٹ۔ چلو۔ اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی ہے۔ السلام علیکم جی، کی حال ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ ولاگ بڑا